الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما وربي زدني حلما وربي زدني فهما ربي زدني فهما ربي زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يحب المتوكلين آمنت بالله صدق الله العظيم کسے رہنا نہیں اس دنیا دے اے دنیا یار پرائیے پاوے زندگی 900 سال ہوئے ہر روز جدائی جدائی کسے رہنا نہیں اس دنیا دے ہر روز جنازے پڑھنا تینوں جان والے سمجھام دینے ہر روز جنازے پڑھنا تینوں جان والے سمجھام دینے آج میں ٹریا کل تو ٹر سے آج میں چلیا کل تو چل سے ہر بشر اس سفر دراہیے کسے رہنا نہیں اس دنیا دے اے دنیا یار پرائیے توجہ کرے آجے دھیان کرے آجے ادھر میری طرف دیکھو انہوں نے تیاری کرن دیو اپنی اسی میری طرف رکھو
اللہ تمام بھائیوں کا آنا اتنے اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ہر قسم کی حمد و ثنا اللہ سبحانہ و تعالیٰ کی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات کا مالک بھی ہے، خالق بھی ہے، داتا بھی ہے، رازق۔ درود و سلام سید الاولین والآخرین، سید العرب والعجم، سیدنا جناب محمد رسول اللہ۔ ذرا سارے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو۔ اللہ سبحانہ و تعالیٰ دا فضل و کرم ہے کہ اللہ تعالیٰ نے اس گئے گزرے دور اندر سانو اپنے پاک اور مقدس گھر اندر آن دی قرآن و حدیث دی گفتگو سن اور سنان دی توفیق نصیب فرمائی۔ دعا فرماؤ اس مقام تے مل بیٹھنا سونا اللہ بڑی بارگاہ، اور جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سنو سارے عمل دی توفیق نصیب فرمائے۔ پہلی مرتبہ تواڈی اس مسجد کے اندر، تواڈے شب کے اندر میرے قابل احترام محترم مولانا حسین صاحب حفظہ اللہ تعالی جنہ کی محبت والی دعوت ہوئی، میری دلی دعا ہے اللہ تعالیٰ تہاڈا جہان بھی سونا کر چھڈے، اللہ اگلا جہان بھی سونا کر۔ تسی نمازاں پڑھ کے تعاون کر کے اللہ دے گھر کو آباد کر رہے ہو، اللہ تہاڈے گھراں کو آباد فرمائے۔ جدوں کوئی دعا کرائی جائے نا تے سارے محبت نال آمین کیا کرو۔ آ جڑا ٹائم خطبہ جمعہ دا ہے یہ بڑا قبولیت کا وقت ہوندا ہے۔ اللہ اس موقع تے دعا بولو رد کردا، اے جڑا جنی دیر بیان ہو رہا ہوندا ہے نا اینی دیر جیڑی دعا کرائی جائے بولو اللہ رد کردا۔ اے دلیل سنیا جی ذرا، روایت صحیح البخاری دے اندر ہے، نبی پاک علیہ الصلاۃ والسلام جمعہ پڑھا رہے نے، بولو کی کر رہے نے؟ سارے بولو یار، غصہ تمہیں ساؤنڈ والے تے ہوئے گا، وہ لیٹ لے کے آیا، میرے تے کوئی غصہ نہیں، میں تے اللہ جاندا ہے پورے 12 بجے تواڈے کولے موجود سی، 12 بجے میں اتنے پہنچ گیا سی، اس واسطے میرے نال تسی بولو، ناراضگی بھائی نال ہے، میرے نال تے نہ کرو۔ توجہ کرے آج اللہ دے نبی کی کر رہے سن؟ بولو جمعہ پڑھا رہے سن۔ تے ایک بندہ مسجد نبوی دے سامنے دروازے وچوں داخل ہویا ہے، تے اندر داخل ہو کے نا تے پتہ کی کہندا ہے ہلاکا اللہ دے نبی جی اسی ہلاک ہو گئے۔ نبی پاک نے سوال کیتا، اے روایت بخاری شریف دی، نبی پاک نے فرمایا کی مسئلہ بڑھ گیا؟ اللہ دے نبی جی بارش نہ ہون دی وجہ تو توجہ کرے آج جانور بھی پریشان نے تے انسان بھی پریشان نے۔ نبی پاک جمعہ پڑھا رہے نے تے صحابہ جمعہ پڑھ رہے نے۔ اللہ دے نبی نے اسے دوران دعا کر دیتی، اللہ آسمانہ تو رحمت دی بارش نازل فرما۔ صحابہ بیان کرتے نے سونے نے ادھر دعا کیتی ہے تے آسمانہ تو بارش انج برسن لگ گئی جویں کئیاں سالاں تو بارش ہو رہی۔ توجہ کرے آج تے اینی اللہ نے دعا قبول کیتی، اگلے جمعے تک لگاتار بارش ہوندی رہی۔ اگلا جمعہ آیا، سونے نبی جمعہ پڑھا رہے نے، اوہی بندہ اسے دروازے وچوں اندر داخل ہویا ہے تے کہندا سونا ہلاکا اسی ہلاک ہو گئے۔ فرمایا ہن کی مسئلہ بن گیا؟ اللہ دے نبی جی پہلے بارش نہیں ہو رہی سی تے تاں جانور تے انسان پریشان سن، ہن بارش اینی زیادہ ہو گئی ہے کہ انسان تے جانور پریشان۔ دعا کرو اللہ بارش ختم کر دے۔ تے سونے نبی نے جمعے دے درمیان ہی دعا کیتی، اللہ بارش نو ختم کر دے۔ تے بخاری پاک اندر لکھیا ہے، توجہ کرے آج،
نبی پاک نے دعا کی، صحابہ بیان کرتے ہیں کہ بدل انج کٹے گئے جویں کینچی نہ کپڑا کٹ دیتا جاتا ہے، انج ختم ہو گئی بارش۔ توجہ کریا جی، میں دسنا یہ چاہ رہا، پچھلے جمعے نبی پاک نے دعا کی تھی، ٹائم کیڑا سی؟ بولو، بولنا پوے گا پھر آپ گل اگے چلانی ہے، بولو۔ تے اگلے جمعے دعا کی تھی بارش رکن دی، ٹائم کیڑا سی؟ جمعے دا۔ میں دسنا یہ چاہ رہا ہاں کہ جمعے دے درمیان جیڑی دعا کیتی جائے اللہ بولو رد کردہ، اس واسطے میں جیڑی دعا کراواں نا تے محبت نال سارے نے آمین کہنا ہے۔ پہلی تہاڈی طبیعت پتہ نہیں کیڑی ہے، میں تے نہیں جانتا، لیکن آج تھوڑی جی طبیعت تسی ابلی بدل لو تے میرے نار لا لو، میرے ذہن نال تسی نا میری طبیعت میں جیڑی گل کرنا جدو سمجھ آئے نا تے پھر اگے گل توری دی۔ توجہ، میں سائیوال تو لمبا سفر کر کے تہاڈے کول آیا، تسی اللہ دے گھر اندر ٹائم کڈ کے جمعہ ادا کرنا آئے ہو، میرے آن دا بھی کوئی مقصد ہے تے تہاڈے آن دا بھی کوئی، بولو، میں بیان کیتی جاواں تسی توجہ ادھر کر کے ٹائم مکمل تے تاں بھی ہو جائے گا، تسی اٹھ کے گھراں نوں جاؤ گے تے گل کوئی سمجھ آنی تے ساڈے اتھے آن دا مقصد پورا ہونا۔ توجہ کرے، مقصد ادو ہی پورا ہوئے گا جدو جمعہ ختم ہوئے نا تے تسی اس بات نو تسلیم کرو کہ آج اسی جمعے اندر اے چیزاں سنیاں نے، اینو اسی سکھیا تے حدیث سلسلۃ الصحیحہ دے اندر نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر اندر کچھ سکھن آندا ہے، بولو کی کرنا آندا ہے؟ سکھن ہی آئے ہو نا، کچھ حاصل کرنا آندا ہے، کچھ سکھن آندا ہے۔ توجہ کریا جے، جدو مجلس ختم ہوندی ہے وہ اٹھ کے گھر نوں جاندا ہے، اللہ نو قبول حج دا اجر عطا کر دیندا۔ اس واسطے ہنے ذہن بنا لو، اسی کچھ نہ کچھ حاصل کرنا ہے، کچھ نہ کچھ سکھنا ہے، اللہ اتنے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اس میں دعا کرنا چاہنا اس مسجد دے، اس پنڈ دے، علاقے دے جتنے بھی بزرگ نے، اللہ صحت و عافیت والی لمبی عمر عطا فرما۔ اللہ جتنے بھی جوان میرے بھائی نے، انہاں میرے بھائیاں دی جوانی اندر برکت نصیب فرما۔ جتنے بھی بچے نے اللہ انہاں دے دلاں نو، انہاں دیاں زباناں نو قرآن واسطے پسند فرما۔ جنیاں میریاں ماواں بہناں نے اللہ انہاں دیاں پریشانیاں اپنی رحمت نہ دور فرما۔ توجہ کریا جے، میں جڑی بات بیان کرنا چاہنا اور اس مسجد امام و خطیب مبلغ اسلام مولانا قاری عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی، اللہ تعالیٰ قاری صاحب دی دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے۔ مولویاں واری نے ٹھلی آویں، اللہ تو مکے لے جائے، اللہ مدینے لے جائے۔ اے اپنی واری آئی ہے تو سارے نے اچھی آمین کہتے، مولویاں واری ٹھلی آمین کیوں؟ یہ بڑی جگہ تے تواڈے کام آندے نے، انہاں واسطے خصوصی دعا کریا کرو، اللہ تعالیٰ قاری صاحب نو صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے۔ توجہ کریا جے، دھیان کریا جے، قیامت والا دن ہوئے گا، پوری توجہ میری طرف رکھو گے نا، پھر تمہیں گل سمجھ آئے گی ساری گل شروع کتوں ہوئی سی تے ختم کتنے ہوئی ہے۔ میری طبیعت میں ایک ٹاپک شروع کرنا تے اوہدے تے ختم کرنی گل، تسی توجہ میری طرف رکھنی۔ قیامت والا دن ہوئے گا، اللہ دی عدالت اندر جتنی بھی دنیا آئے گی انہاں دے 3 گروہ بن جان گے، بولو کنے؟ 3 گروہ۔ پہلا گروہ اللہ دی عدالت اندر آئے گا، اللہ انہاں کولو حساب نہیں لین گے، بغیر حساب دے تے بغیر سوال دے اللہ انہاں نو اپنی جنت دا مہمان بنا چھڑے گا۔ اللہ سانو انہاں اندر شامل کر دے۔ تے دوسرا گروہ اللہ دی عدالت اندر آئے گا، اللہ انہاں کولو حساب لین گے، انہاں دے توجہ کریا جے، انہاں دے گناہ بڑھ جان گے تے نیکیاں گھٹ جان گیاں۔ ہن اللہ چاہے گا تے انہاں نو بھی جنت چ ٹور چھڑے گا، اللہ چاہے گا جہنم چ لجا کے سزا دے کے کٹ کے تے پھر اللہ جنت چ لے آئے گا۔ بولو کنے گروہ ہو گئے؟ پہلا گروہ بغیر حساب دے کتے گیا، دوجے کولو حساب لے آئے، او دے گناہ بڑھ گئے نیکیاں گھٹ گئیاں، بعد اندر اللہ جویں چاہے گا کرے گا، کیونکہ اللہ نو کو پوچھن والا۔ تے تیسرا گروہ اللہ دی عدالت اندر آئے گا، اللہ انہاں کولو حساب نہیں لین گے، بغیر حساب دے بغیر سوال دے اللہ انہاں نو جہنم اندر سٹ دین گے۔ اللہ سانو محفوظ فرما۔ ہن تسی دسو کہ کیڑے گروہ دا ذکر سننا ہے؟ کیوں جی؟ پہلے دا ہی کر دئی،
توجہ کرے جی، چلو پہلے گروہ دا پا ذکر کر لینے. ایسے خوش نصیب لوگ جنہ کو اللہ نے حساب نہیں لینا، بغیر حساب دے اللہ نے جنت داخل کر دینا. توجہ کرے جی. تے اے میں کوئی ادھر ادھر دیاں گلاں نہیں سنانیاں. قرآن پاک تو بعد مقام صحیح البخاری دا، بولو کی دا، بولو تے بے صحیح بخاری چو ساریاں خوبیاں دسنیاں نے. یہ ساریاں خوبیاں انہاں لوکاں دیاں جنہاں کو اللہ نے حساب نہیں لینا، بخاری پاک چو پڑھ کے میں تانوں سنانیاں نے. توجہ میری طرف رکھے آجے. تے ایک گل میں تانوں شروع اندر دساں، توجہ کرے آجے. اگر گل آ گئی نا حساب تے، اگر گل آ گئی تے پھاس اسی سارے نہیں جانے. پھاس اسی جویں دے ساڈے کام نے، پھاس اسی سارے نہیں جانے. ہمیشہ دعا کریا کرو اللہ بغیر حساب دے بندے لا چھڑے، بغیر حساب دے جنت لے چھڑے. توجہ جے تے حساب دی گل آ گئی تے پھاس اسی سارے نہیں جانا. ہمیشہ رب کو دعا کریا کرو. جدو ہاتھ اٹھاؤ نا، اے لازمی دعا کرنی ہے، اللہ سونیا اس قابل تے نہیں کہ تینوں اسی حساب دے سکیے، اللہ بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کر دے. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق نصیب فرمائے. توجہ میری طرف رکھے آجے. اللہ تے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے. اللہ فرماتے نے ان اللہ یحب المتوکلین. اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر دجا شمس زحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام آوے سارے محبت نال، پیار نال، ادب نال سونے دی ذات درود پڑھے آجے. اگر نبی پاک دی ذات درود پڑھو گے، اللہ توڑی فصل اندر، اللہ توڑی نسل اندر، اللہ توڑی جان اندر، اللہ توڑی شان اندر، اللہ توڑے کار اندر، اللہ توڑی اولاد اندر برکتاں تے رحمتاں دا نزول کر دوے گا. اس واسطے سونے نبی دا نام آوے سارے محبت نہ درود پڑھے آجے. حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھے آجے. میں جڑی بات بیان کرنا چاہنا، میں اپنی تقریر دا آغاز صحیح البخاری تو کرنا چاہنا. روایت بخاری پاک اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث کو بیان فرما دینے. سونے نبی نے فرمایا اُرِزَتْ عَلَيَّ الْأُمَمْ فَجَعَلَ النَّبِيُّ وَنَبِيَّانِ یمرون معہم الرعد. نبی پاک علیہ السلام نے فرمایا والنبی ولیس معہ احد. میرے سونے نبی نے فرمایا مینوں نبی دکھائے گئے، کوئی ایک نبی جا رہے آدھے، کوئی دو نبی جا رہے نے، کسی نبی نال ایک بندہ، کسی نبی نال دو بندے. توجہ کرے آدھے تے میں اینج کر کے دیکھے ایک لوگاں دا ہجوم آ رہے آدھے، لوگاں دا کرو آ رہے آدھے. تے میں سوال کیتا اے میری امت دے لوگ نے، فرمایا نا سونے اے حضرت نوح علیہ السلام اور حضرت نوح علیہ السلام دی امت. نبی پاک فرما دینے مینوں پھر حکم ہویا سونے ذرا افق وال تکو. میں افق وال تکیا، فرمایا سجے تکو نا، میں سجے تکیا. فرمایا کھبے تکو نا، میں کھبے تکیا. ہر پاسے عوامی عوامی، ہر پاسے لوگ ہی لوگ نے. تے مینوں دسیا گیا سونے اے تہاڈی امت دے لوگ نے تے انہاں دے بارے ایک خوشخبری بھی سن لو. والذین یدخلون الجنۃ من ہؤلاء سبعون الفا بغیر حساب.
نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں دسیا گیا سونیا اے جڑی تہاڈی امت ہے انہاں دے اندروں 70,000 بندے نوں اللہ کل قیامت والے دن اپنی جنت دا داخلہ عطا کرے گا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ نے سنیا تے اللہ دے نبی مسلمانوں تشریف فرمانے تے میرے نبی دے صحابہ کہن لگے سونیا اتے بندے بڑے تھوڑے نے قیامت تک تہاڈی کنی امت آئے گی دعا کر دے وہ اللہ انہاں دی تعداد بڑھا دے وے اللہ انہاں نوں زیادہ کر دے وے اے جڑے 70,000 بندے اللہ نے بغیر حساب دے داخل کرنے نے جنت وچ انہاں بارے دعا کر دے وہ اللہ انہاں نوں زیادہ کر دے وے اوے با نبی دیو یارو تہاڈی شان دے کیا کہنے تہاڈی سوچ دے کیا کہنے تہاڈے دل وچ جنت جان دا کنا شوق ہے اے او میرے سونے نبی دے یار نے جنہاں دے بارے میرے سونے نبی نے فرمایا ہے جس دل وچ اصحاب دا پیار نہیں ہے بولو او جنت وچ جا سکدا اور جس دل وچ صحابہ دا پیار نہیں بولو جنت وچ جا سکدا وہ ساڈا ایمان ہے جویں اللہ دے نبی آپ پالا نبی پاک دے صحابہ بھی وہ جڑے ماندے نے ذرا بولو جویں اللہ دے نبی آپ پالا تے نبی پاک دے صحابہ بھی وہ آقا چن تے صحابہ تارے وہ آقا چن تے صحابہ تارے تارے نے او بڑے پیارے کردائے قرآن اشارے بڑیاں اچھیاں ہستیاں نے صحابہ رب راضی ہے آئے تا بول کے دس دیاں نے جڑے حقیقت مند نے ذرا قوم محبت نال میں جڑی گل کیتی ہے اگر اس گل نو تسی مان دے ہو تے محبت نہ بولے آجے اوے آقا چن تے صحابہ تارے او تارے نے او بڑے پیارے کردائے قرآن اشارے بڑیاں اچھیاں ہستیاں نے صحابہ رب راضی ہے آئے تا بول کے دس دیاں نے تسی لفظ کہنا ہے اوے آئے تا بول کے دس دیاں نے اصحاب دے دردہ نوکر بڑ ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت پر حکمن فاروق نو سر دا تاج بنا تے عثمان دے نال محبت کر قرار نو دل دا راج بنا وہ ٹر نال انعام دے جنت وچ انج پاک ادیم مزاج بنا آقا چن تے صحابہ تارے او تارے نے او بڑے پیارے سنیا دے گل او رب دی خاطر نبی دی خاطر او سولیاں تے او چڑھ دے رہنے آہد آہد دی صدا نہیں چھڑی او کولیاں تے او سڑ دے رہنے سن کے آہٹ قدمام دی وچ جنت ہورا ہس دیاں نے صحابہ رب راضی ہے آئے تا بول کے دس دیاں نے آئے تا بول کے دس قسم خدا دی ہے جواناں نو پوچھو جڑے نیٹ یوز کر دینے محرم دا مہینہ آندا نا انہاں دے بدبخت ذاکر سریام اپنیاں مجلساں دے اندر بہ کے نا تے صحابہ نو گالاں کڈ دے صحابہ نو برا بھلا کہندے نے صدیق تے ذات تے تنس کردے نے ماں عائشہ دی ذات نو برا بھلا کہندے نے توجہ کریا جے تے ساڈے بیلی انہاں نو شان صحابہ سنا کے نا تے نال قاری صاحب کہنا پیندے او کہہ دیو سبحان اللہ
نال کہنا پیندا ہے وہ بدبخت اللہ اکبر گالاں کڑتے نے اللہ انہوں تباہ و برباد کر دے اسی صحابہ نال محبت کرن والے پیار کرن والے میں نبی پاک دے یاراں دی شان سنا کے اپنی محبت دا اظہار کر رہے ہاں تسی نبی پاک دے صحابہ دی شان سن کے محبت نہ سبحان اللہ کہہ رہے ہو اے مطلب نہیں صحابہ دی شان بڑھ جائے گی اے نال صحابہ دی شان اچھی ہو جائے گی اسی نہ بھی کہیے صحابہ دی شان تاں بھی بلند ہے صحابہ دی عظمت تاں بھی بلند ہے اگر کماں گے توجہ کریا دے اللہ سانو اجر عطا کر چھڈے گا صحابہ دے درجات نو بلند کر چھڈے گا سنیا جے گل محبت نال آقا چن تے صحابہ تارے او تارے نے او بڑے پیارے ادھر دیکھے آجے صحابہ سونیاں جان دیتیاں او رب او نانو شان دیتیاں صحابہ سونیاں جان دیتیاں او رب او نانو شان دیتیاں صحابہ دیاں قبراں اتے او رحمت رب دیاں بسدیاں نے صحابہ تے رب راضی ہے آئے تا بول کے دس دیاں نے آئے تا بول کے دس دیاں نے سنیا جے گل او چل مدینے مزار تک لے او چل مدینے مزار تک لے او یارم دے نل یار تک لے صدیق نوبہ وقار تک لے او سوہنا عمر جرار تک لے او کنج محبتاں رسیاں نے صحابہ تے رب راضی ہے آئے تا بول کے دس دیاں نے پھر بولے آجے میرے نال تسی کہنا دسیاں نے آئے تا بول کے آئے تا بول کے دس دیاں نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صحابہ آج بھی جنتی تے بولو کل بھی او بولو صحابہ آج بھی جنتی تے بولو کل بھی آؤ لوگو ذرا توجہ میری طرف رکھے آجے ادھر میری طرف ہائیس والا نا ہائیس والا بٹن ذرا کھولو تکین والا توجہ کرے آجے دنیا دے اندر بسیوں والے لوگوں اب گلا کٹنا والا والیم کھول دیو دنیا دے اندر بسیوں والے لوگوں نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آمینہ دے لال پیار کرنے والے بھائی بڑا اچھا ساؤنڈ چلا رہے نے جنہ لیٹ لے کے آئے نے انہی کسر پوری کر دین تے مزہ آ جائے گا سنیا جے گل ساؤنڈ بڑا کمال دائے تے مولوی بھی سائی وال دائے سنیا جے گل دنیا دے اندر بسے والے لوگوں ادھر میری طرف دیکھی آجے آمینہ دے لال تشریف فرمانے تے میرے سونے نبی دے صحابہ بھی تشریف فرمانے نبی پاک نے فرمائے اے میرے پیارے صحابہ اللہ 70,000 بندے نو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کرے گا توجہ کرنا غور کرنا تے صحابہ نے دعا کی تھی آقا جی دعا کر دے وہ اللہ انہاں دی تعداد بڑھا دے اللہ انہاں نو زیادہ کر دے ادھر صحابہ نے دعا عرض کی تھی سونے نبی نے دعا کی تھی تے اللہ نے رحمت کی تھی اللہ فرماندے نے سونے تسی میرے کولو جدو بھی منگے آ دے میں تانوں کدے بھی خالی نہیں موڑیا
تسی میرے کولو جدوں بھی دعا کیتی ہے میں تانوں کدے بھی خالی نہیں موڑیا کیونکہ میں تواڈے نال پیار ہی بڑا کرنا وا میں تواڈے نال محبت ہی بڑی کرنا وا اج بھی تسی میرے کولو سوال پہ کردے ہو تے سن لو میں ہر ایک بندے دے نال 70 ہزار بندہ اور ملا دیاں گا تے انہاں نو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کر دیاں گا او جوانوں تے بزرگوں پتہ ہے نا اے کتنے لوگ بڑھتے نے 4 ارب تے 90 کروڑ بندہ اللہ نے کل قیامت والے دن انہاں نو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کرنا ہے اے آمینہ دے لال نے گل بیان کی تھی تے سونے نبی حجرے اندر چلے گئے صحابہ آپس اندر گلاں کر رہے نے صحابہ آپس اندر گفتگو کر رہے نے توجہ میری طرف رکھی یاد اے اسی لوگ ہاں کیونکہ اسی نبی پاک دا کلمہ پڑھیا ہے تے پاس صحابہ کہن لگے نا نا اے اسی نہیں ہاں اسی تے زمانہ جہلیت اندر پیدا ہوئے سن اے تے او لوگ نے جڑے اسلام اندر پیدا ہوئے نے اسلام اندر پروان چڑھے نے تے اسلام اندر انہاں نو موت آئی ہے صحابہ آپس اندر گلاں کر رہے نے تے آمینہ دے لال حجرے جو واپس آ گئے میرے سونے نبی نے فرمایا صحابہ میں دساں او کیڑے لوگ نے جنہاں کولو اللہ نے حساب نہیں لینا میرے سونے نبی نے بیان کیتا صحابہ نے یاد کیتا احادیث بن گئیاں اج ساڈے تک آئیاں میں یاد کر کے تے تانوں سنا رہا ہاں اے سنیا جے گل بخاری پاک اندر میرے سونے نبی نے فرمایا ہم الذین لا یسترقون ولا یتطیرون ولا یکتمون وعلی ربہم یتوکلون میرے سونے نبی نے انہاں دیاں خوبیاں دسیاں نے فرمایا پہلی خوبی جنہاں کول اللہ نے حساب نہیں لینا وہ لوہا گرم کر کے اپنے جسم دا علاج نہیں کرتے ہون گے پہلے وقت اندر لوہا گرم کر کے تے جسم دا علاج کیتا جاندا سی اے پہلی خوبی ہو گئی ہن ذرا دوسری خوبی سنے آ دے میرے سونے نبی نے فرمایا وہ کسے نجومی دے کل نہیں جان گے وہ کسے کاہن دے کل نہیں جان گے وہ کسے جادوگر دے کل نہیں جان گے وہ جوانوں تے بزرگوں پتہ ہے نا بندہ شہر جائے نا تے باپے بیٹھے ہوندے نے سڑکاں دے کنارے تے پترا مینوں اپنا ہاتھ وکھا ہاتھ ویکھ کے کہندے نے تیرے گھر اندر اینے پتر آن والے نے اینیاں دھیاں آن والیاں نے تیرا کاروبار اس وجہ تو رکیا ہے حالانکہ وہ بدبخت جھوٹ بول دے نے انہاں نوں کسے گل دا بھی علم نہیں ہے ہر چیز دا علم میرے سونے اللہ دے کول سنیا جے گل ادھر دیکھی یاد میرے سونے نبی نے فرمایا جیڑا بندہ کسے نجومی نو جا کے اپنا ہاتھ وکھائے گا 40 دن تک اس بندے دی نماز دی قبول نہیں ہوئے گی نہ جایا کر انہاں جادوگراں دے کول نہ جایا کر انہاں نجومیاں دے کول اے عزت دے بھی دشمن نے اے غیرت دے بھی دشمن نے اے مال دے بھی دشمن نے دو خوبیاں ہو گئیاں اور ذرا تیسری خوبی سنے آ جائے میرے سونے نبی نے فرمایا توجہ کرے آ جائے انہاں نو بیماری آ گئی وہ کسے کو لو دم بھی نہیں کروان گے وہ دعا بھی نہیں لین گے حالانکہ دم کروانا جائز ہے میں خود بندہ اپنے آپ نو دم کر سکتا ہے وہ سورت فاتحہ پڑھ کے اپنے آپ نو دم کریا کر آیت الکرسی پڑھ کے اپنے آپ نو دم کریا کر سورت فلق تے سورت ناس پڑھ کے اپنے آپ نو دم کریا کر سورت یونس دی 81 تے 82 نمبر آیت پڑھ کے اپنے آپ نو دم کریا کر خود دم کرنا جائز ہے لیکن میں گل اس بندے دی کر رہا ہاں جڑا کسے کو دم بھی نہیں کرواندا کسے کو دعا بھی نہیں لیندا کہندا میرا رب مینوں شفا عطا کر دے گا اللہ اس خوبی دی وجہ تو بغیر حساب تے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا 3 خوبیاں ہو گئیاں ہن ذرا چوتھی خوبی سنے آ جائے میرے سونے نبی نے فرمایا آمینہ دے لال فرماندے نے او بدشگونی تو بچدے ہون گے بدشگونی کینوں آکھیا جاندا ہے سنیا جے گل اے بندہ
بندہ اپنی گاڑی تے بیٹھا جا رہا دے تے کالی بلی نے اگوں رستہ کٹ دیتا ہے، اپنے ڈرائیور نو کہندا ہے جلدی کر واپس موڑ، اسی اگے نہیں جانا کیونکہ کالی بلی نے ساڈا رستہ کٹ دیتا ہے۔ آج کوئی نہ کوئی آفت آن والی ہے، یا صبح صبح گھر اندر کوا بولے تے بندہ کہ مہمان آن والے نے، اینو بھی بدشگونی آکھیا جاندا ہے، یا رات نو گھر اندر الو بولے تے بندہ آکھیا جو کوئی آفت آن والی ہے، اینو بھی بدشگونی آکھیا جاندا ہے، یا خاندان دے اندر کسے عورت نو منحوس سمجھیا جاندا ہے، اے عورت جس گھر اندر بھی جاندی ہے اس گھر اندر لڑائیاں پہ جاندیاں نے، اس گھر اندر فساد پہ جاندے نے، کسے نو منحوس سمجھنا اینو بھی بدشگونی آکھیا جاندا ہے۔ یا بندہ صبح صبح دکان کھولے تے کوئی بندہ دکان تے آ جاوے، اس دن پورا دن ایدی دیہاڑی چنگی نہ لگے، توجہ کریا دے تے بندہ کہندا ہے او بدبخت صبح صبح میرے متھے لگے آسی جدی وجہ تو میری دیہاڑی چنگی نہیں لگی، جدی وجہ تو میرا کام چنگا نہیں ہویا۔ جیڑا بندہ کسے نو منحوس سمجھدا ہے، توجہ کریا جے، کسے نو منحوس سمجھنا حرام کام ہے، تے جڑا حرام کام تو بچدا ہے اللہ بغیر حساب دے اونوں اپنی جنت دا مہمان بنا لوے گا۔ کیوں جی کمی ساڈے اندر ہے وے کہ کوئی نہ؟ اب بولو تے صحیح، ایک کمی ساڈے اندر ہے وے کہ نہیں؟ اسی منحوس سمجھے بدبخت جس گھر اندر بھی جاندا ہے نا، اس گھر اندر لڑائیاں پہ جاندیاں، اے صبح صبح میرے متھے لا کے ہوں پتہ نہیں میرا دن کیویں دا گزرنا ہے۔ کسے نو منحوس بولو سمجھنا، بولو سارے بندے کنے بنائے نے؟ بولو اللہ نے بنائے نے، پھر اللہ دے جڑے بنائے ہوئے بندیاں دے بارے برا بھلا بولو کہنا چاہیے۔ آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھی آ جے، چار خوبیاں ہو گئیاں، ہن ذرا پنجویں خوبی سنے آ جے۔ میں بغیر ٹائم ضائع کیتیوں گل اگے چلا رہا ہاں کیونکہ تسی اللہ دے گھر اندر آئے ہو، تہاڈا ٹائم میرے کولے امانت ہے، قیامت والے دن اللہ نے میرے کولوں سوال کرنا ہے، میں سون بھی لوا دیتا، میں عوام بھی سامنے بٹھا دیتی، تو انہاں نو کسے کہانیاں سنائیاں یا میرا قرآن سنایا، کسے کہانیاں سنائیاں یا سونے نبی دا فرمان سنایا دے، اے سنیا جے گل مسلمانوں چار خوبیاں ہو گئیاں، ہن ذرا پنجویں خوبی سنیا دے۔ اے بھی روایت بخاری پاک اندر میرے سونے نبی نے فرمایا ہم الذین لا یسترقون ولا یتطیرون ولا یکتمون وعلی ربہم یتوکلون۔ نبی پاک نے فرمایا پنجویں خوبی انہاں لوگاں دی وہ ہر حال اندر اپنے رب تے توکل کردے ہون گے، اپنے رب تے بھروسہ کردے ہون گے۔ او جوانوں تے بزرگوں آسانیاں آ جان تے توکل اپنے رب تے کریا کر، پریشانیاں آ جان تے بھروسہ اپنے رب تے کریا کر۔ ادھر میری طرف دیکھیا جے، دیہاڑی چنگی لگ جاوے تے پھر بھی توکل اپنے رب تے کریا کر، دیہاڑی چنگی نہ لگے تے پھر بھی توکل اپنے رب تے کریا کرم۔ اے مطلب نہیں ہے کہ بندہ ہاتھ بن کے گھرے بہ جاوے میں کام تے نہیں جانا، میں کام تے نہیں جانا، میرے مقدر وچ جو لکھیا ہے وہ گھر بیٹھیاں مینوں مل جائے گا۔ ہاں ہاں اللہ تینوں گھر بیٹھیاں رزق عطا کر سکتا ہے، لیکن میرے سونے نبی نے فرمایا گھروں نکلو محنت واسطے، گھروں نکلو مشقت واسطے تے پھر اپنے رب تے بھروسہ کرو، پھر اپنے رب تے توکل کرو، اللہ آسمانہ تو رحمتاں کر دے گا۔ جے تسی توجہ کرو تے جامعہ ترمذی دی میں تانوں روایت سناواں، میرے سونے نبی نے پرندیاں دی مثال دے کے گل سمجھائی ہے۔ اے پرندے جڑے نے صبح سویرے گھروں اڑدے نے، مسلمانوں توجہ کریا دے، کسے خاص جگہ تے انہاں دا چوگا نہیں ہوندا، کسے خاص جگہ تے انہاں نے جا کے چوگا لینا نہیں ہوندا، اللہ تے توکل کر کے گھروں اڑ پیندے نے، شام نو آندے نے تے راج کے آندے نے، شام نو آندے نے تے پیٹ بھر کے آندے نے۔ اللہ دسنا چاہتے نے او میرے بندے گھروں نکلے تے توکل اپنے رب تے کریا کر، گھروں نکلے تے بھروسہ اپنے رب تے کریا کر۔ جدوں ہر حال اندر اپنے رب تے بھروسہ کرے گا پھر قرآن پتہ کی کہندا ہے ان اللہ یحب المتوکلین، اللہ انہوں اپنا پیارا بندہ بنا لین گے۔
اللہ انہوں اپنا محبوب بنا لین گے۔ ہن توجہ کرے جے، گل سنیا جے، دھیان کریا جے، ایک بندہ گھروں نکلے ہے، انہیں قدم باہر پایا ہے، پہلا قدم باہر رکھیا ہے تے کہندا اللہ میرا تیری ذات تے بھروسہ ہے، بس تو ہی میرا ہے، انہیں اللہ تے بھروسہ کر لیا۔ ہن گھروں نکلن لگیاں پہلا انعام اس بندے نو اے لبے ہے کہ اللہ نے انہوں اپنا محبوب بندہ بنا لیا، اپنا پیارا بندہ بنا لے۔ ہن تسی سمجھدار بندے بیٹھے ہو، جیڑا گھروں نکلن دیاں ساری رب دا پیارا بن گیا، انہوں کسے میدان اندر نقصان بولو ہو سکدا، کسی میدان اندر پریشانی ہو سکتی؟ اسی تو رب دا نام ہی وچوں کڑ دینے، یہ ساری محنت میری اپنی ہے، ساری محنت میری توجہ میری اپنی ہے، میں بڑے پانی لگائے نے، بڑیاں کھادا پائیاں نے۔ ایک بندہ پوچھ لے نا وہ فصل چنگی ہو جائے گی، وہ بڑی چنگی ہوئے گی، میں اے جڑی کھاد پائیے نویں نویں نام دستا ہے، بٹ توجہ کریا جے بڑی مہنگی کھاد پائیے، میں انہیں پانی لگائے نے تے اے دی زبان تے رب دا نام نہیں آندا، پھر رب اندھیری بھیجدا ہے، بارش بھیجدا ہے، سیلاب بھیجدا ہے، سارا کچھ تباہ کر دیندا ہے۔ اللہ کہندے نے میرا وچوں نام کڈے ہن بچا کے دکھا، محنت کیتی ہے نا، تو کہنا میں بڑا کچھ کیتا ہے، ہن میں برباد کر دیتا، بچا کے دکھا۔ وہ توجہ کریا جے بندہ کچھ نہیں کر سکتا، کامیاب ہے وہ بندہ جڑا لمحے لمحے تے کہندا ہے جو کچھ ہے میرا رب ہی ہے، جو کیتا ہے رب نے کیتا ہے، شکر الحمدللہ، جو کیتا ہے میرے اللہ نے کیتا ہے۔ توجہ کریا جے تے قرآن بھی کہندا ہے وتوکل علی العزیز الرحیم، توکل کر اس ذات تے جڑی ساری کائنات تے غالب بھی ہے، رحم کرنے والی بھی ہے۔ اللہ سی یرا کا ہی نہ تقوم، جدو رب دے سامنے کھڑا ہونا ہے، اللہ تیرے کھڑے ہونے دیکھ رہا ہوتا ہے، وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، جدو سجدہ کر رہا ہونا ہے، اللہ تیرے سجدے نو دیکھ رہا ہے، تیریاں دعاواں نو سن رہا ہے، تیری فکر نو سن رہا ہے، تو جو رب کو منگدا پیا ہے اللہ سندا پیا ہے۔ توجہ کریا جے، اے اپنے واسطے منگدا پیا ہے، اے سجدہ اپنے واسطے کر رہا ہے یا میرے واسطے کر رہا ہے؟ سب کچھ اللہ واسطے کریا کر، کیونکہ انہ هو السمیع العلیم، او ذات سنن والی بھی ہے تے جانن والی بھی ہے۔ اے بندہ بندے نو دھوکھا دے سکتا ہے، رب نو بولو دھوکھا دے سکتا؟ نماز پڑھدا ہے اللہ ویکھدے نے، اے بندہ اپنے معاملات واسطے پڑھدا پیا ہے یا میرے واسطے پڑھدا پیا ہے؟ اے نیکی میرے واسطے کردا پیا ہے یا اس واسطے کردا پیا ہے کہ میرا کاروبار چنگا چل پوے، میرا فلاں معاملہ سونا ہو جاوے؟ او توجہ کریا جے نیکی کدے واسطے کرنی چاہیے تے منگنا بھی کدے کولو چاہیے؟ او در چھڈ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں، کسے ہور دے در تے جائے کیوں؟ او کھلان والا او پلان والا، مرزاں تو شفا او عطان والا۔ لگدا شاک کے تاں نہیں بولے، تو انہوں لگدا شاک کے تاں نہیں بولے، اگر پاک ہندی تے رب دی شان سن کے تسی تڑپ جانا سی۔ سنیا جے گل، او کھلان والا او پلان والا، مرزاں تو شفا او عطان والا، مرزاں تو شفا او عطان والا، کائنات دا داتا اللہ ہے، کسے ہور نو داتا بنائے کیوں؟ او سون دا کل فریاداں جی، او پوریاں کار دا مراداں جی، او پوریاں کار دا مراداں جی، رب دیندا آپ اولاداں جی، رب دیندا آپ اولاداں جی، پلہ ہور کتے بچھائے کیوں؟ در کھلا رب دا ہر ویلے، آجا مانگ لے جو کچھ جانائے، او خالق مالک ہے تیرا، کیڑی گل تو شرمانا ہے۔ تے نبیاں دی گل اپنے ذہن اندر رکھو تے جملہ سنیا جے، کوئی آگ وچ واجہ مار دائے، کوئی وچ مچھلی دے پکار دائے،
سنیا جے گل اللہ دسنا چاہتے نے ایک پاسے نبی ہے ایک پاسے رب ہے ایک پاسے نبی دی طاقت ہے ایک پاسے رحمان دی طاقت ہے اللہ دسنا چاہتے نے نبی بے بس ہو جائے تے او دی مدد بھی سونا رب کردا ہے نبی بے بس ہو جائے تے انہوں بھی عطا سونا رب کردا ہے کوئی آگ وچ واجا ماردا ہے کوئی وچ مچھلی تے پکاردا ہے او مشکل سب دیاں حل کردا او مشکل سب دیاں حل کردا اے جان دا کل زمانہ ہے بولو مشکلہ حل کون کردا ہے سارے بولو کون کردا ہے وہ اللہ کردا ہے پھر رب دے سامنے ہاتھ اٹھایا کر تے آکھیا کر مالکا تو رحمان بھی ہے تو رحیم بھی ہے اللہ میرے تے رحم کر دے تو مہربان بھی ہے اللہ میرے تے مہربانیاں کر دے وہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ نبی پاک نے فرمایا جدو بندہ دعا کرے نا تے رب دیاں بہتیاں تعریفاں کریا کرے کی کریا کرے زیادہ رب دیاں تعریفاں کرے جنیاں تعریفاں رب دیاں کرے گا اللہ نہیں زیادہ خوش ہو جائے توجہ کرے آجے وہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ تیری شان بلند عظیم اللہ آسماناں زمیناں نو بنایا اللہ اینا دا نظام چلایا اللہ آسماناں زمیناں نو سجایا اللہ اینا دا نظام چلایا اللہ غیبانو جانے تو علیم اللہ تیری شان بلند عظیم اللہ اولاداں دے وے نہ دے وے اللہ خوشیاں تے غم دے وے اللہ اولاداں دے وے نہ دے وے اللہ خوشیاں تے غم دے وے اللہ عمر بہتی تھوڑی دے وے اللہ او حیل قیوم مقیم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ تے سنیا جے گل او غیرانو پکارے نہ چھوڑ دے سب پوت خانے توڑ دے غیرانو پکار نہ چھوڑ دے سب پوت خانے توڑ دے رب والے موڑ دے کیونکہ توڑا میرا مالک کریم اللہ تیری شان بلند عظیم اللہ اس مان دی سن دا رب رحمان اور رب نو پکارو کہندا قرآن لاسٹ میرا اے ہو بیان رائے شرک کو بچائیں کریم اللہ کنے عمل ہو گئے بولو بغیر حساب جنہیں اللہ نے جنت داخل کرنا ہے بولو کنیاں خوبیاں بیان کر دیتیاں نے 5 خوبیاں بولو کنیاں سارے بولو کنیاں ہون تے پتہ لگ گیا ہون تے دس جو کنیاں خوبیاں 5 خوبیاں توجہ کریا جے دھیان کریا جے 6ویں خوبی نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد قرآن پاک دی ایک آیت پڑھدا ہے جڑی اللہ دے نام تو شروع ہوندی ہے تے اللہ دے نام تے کیڑی آیت ہے آیت الکرسی اللہ لا اللہ بھی نام کی ہے بولو اللہ دا تے عظیم نام بھی کی ہے اللہ عظیم تے ختم ہو رہی ہے جڑا ہر نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے میرے سونے نبی نے فرمایا درمیان در موت ہی آئے گی اللہ انہوں اپنی جنت دا داخلہ عطا کر چھڑے او لوگو ذرا توجہ میری طرف رکھے آجے 6 عمل ہو گئے اور ذرا 7ویں گل سنے آجے نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آمینہ دے نال پیار کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اللہ تیرا آنا قبول فرمائے اللہ تیرا بیٹھنا قبول فرمائے اے سنے آجے گل یمن دی سرزمین تو ایک عورت چلدیاں آمینہ دے لال دے کول آئیے آ کے عرض کر دیے آقا جی
میں بڑی پریشان ہوں۔ فرمایا کی مسئلہ بن گیا ہے؟ سونے مینوں بیماری لگی ہے تے بیماری دی وجہ تو میں بڑی پریشان ہوں۔ میرے سونے نبی نے فرمایا صبر کر۔ سونے صبر نہیں جو ہوندا، فرمایا صبر کر، اگر تو صبر کرے گی ان صبرتی فلا حساب علیکی، اللہ بغیر حساب دے تینوں اجر عطا کر دے گا، اللہ بغیر حساب دے تینوں اپنی جنت عطا کر دے گا۔ اس عورت نے سوچے اے 4 دن دی زندگی ہے یہ تے گزر ہی جانی ہے، کیوں نہ ہوئے میں صبر کر لواں، اللہ کل قیامت والے دن مینوں اپنی جنت دا داخلہ عطا کر چھڈے گا۔ او جوانوں تے بزرگوں، اگر تانوں بھی کوئی دکھ آ جاوے تے ہر حال اندر اے ہوئی آکھیا کرو اللہ اگر تو رواویں اسی رو کے راضی، اگر تو ہساویں تے اسی ہس کے راضی، اللہ سی تیرے راضیاں، اے دکھ برداشت کر لو گے، اللہ کل قیامت والے دن تانوں بغیر حساب تے جنت عطا کر دے گا۔ میرے سونے نبی ہر وقت ہی صحابہ نوں کہندے سن اے میرے پیارے صحابہ صبر کریا جے تے رب دی رضا تے راضی رہیا جے۔ اے دیکھیا جے آمینہ دے لال چارے نے، میرے سونے نبی دے صحابہ بھی نال نے، ادھر توجہ کریا جے، نبی پاک جا رہے نے تے نبی پاک دے صحابہ بھی نال نے۔ ایک عورت قبر تے بیٹھ کے روئی جا رہی ہے، ایدے پتر دی قبر ہے، ایدیاں اکھاں پر سی جا رہیاں نے تے کہہ رہی ہے پترا تو دنیا تو چلا گیا، میرے گھر دیاں خوشیاں ختم ہو گئیاں، تو گھر تو چلا گیا، میرے گھر دیاں رونقاں ختم ہو گئیاں۔ بزرگوں پتہ ہے نا پتراں دے نال گھر اندر کنیاں رونقاں ہوندیاں نے، پتراں دے نال گھر اندر کنیاں بہاراں ہوندیاں نے۔ میں دعا کرنا چاہنا اللہ جڑے میرے جوان ویر اس نعمت نو ترستے پے نے، اللہ نیک درینا بیٹا نصیب فرما، جڑیاں میریاں بہناں اس نعمت نو ترس رہیاں نے، اللہ اپنی رحمت دے نال نیک درینا پتر عطا کر دے۔ اے اپنی پتر دی قبر تے بیٹھ کے روئی جا رہی ہے تے کہہ رہی ہے پترا تو دنیا تو چلا گیا، میرے گھر دیاں رونقاں چلیاں گئیاں۔ آمینہ دے لال گزرے نے تے میرے نبی فرماندے نے بی بی صبر کر صبر کر، اللہ دے گلے تے شکوے نہ کری، صبر کر۔ اس عورت نے ویکھیا نہیں مینوں روکن والے کون نے، انہیں ویکھیا نہیں مینوں ٹوکن والے کون نے، انہیں قبر تے نظر پائیے قبر تے نیوی پائیے تے پتہ کی کہندی ہو جا صبر دا درسین والے آؤ، چپ کر کے اگے چلا جاؤ، اگر کوئی تیرا بیٹا دنیا تو رخصت ہویا ہوندا تے میں ویکھدی تو کیویں صبر کردا۔ اس عورت نے یہ جملے بولے، آمینہ دے لال دیاں اکھاں برس پیندیاں نے۔ میرے سونے نبی نو وقت یاد آ گیا، بیٹا ابراہیم میرے نبی نے ہتھاں تے اٹھایا جے تے بیٹے دی روح برباد کر رہی ہے تے میرے نبی فرماندے نے ابراہیم تیری وفات نے تے میں محمد دا لگ توڑ کے رکھ دیتا ہے، تیری وفات نے تے میں محمد نو نڈال کر کے رکھ دیتا ہے۔ وہ بزرگوں پتہ ہے نا ہجے پتر دنیا تے نہیں آیا، ماں پہ دعاواں کر دے نے اللہ سانو پتر دے دے، اللہ سانو بیٹا دے دے، ہن اللہ نے پتر عطا کر دی دے اے ماپے امیداں لگا لیندے نے، ساڈے بڑھاپے دا سہارا آ گیا دے، اسی ضعیف ہوواں گے، ساڈا پتر ساڈا سہارا بن جائے گا تے جدوں اوہی پتر اللہ اپنے کول بلا لوے، ماپیاں نوں تے کھانا ہی چنگا نہیں لگدا، ماپیاں نوں راتاں نوں نینداں نہیں آندیاں، گل گل دے نال اپنے پتراں نوں یاد کردے نے، کاش اج ساڈا پتر ہوندا تے انج ہوندا، اج ساڈا پتر ہوندا تے انج ہوندا۔ وہ جوانوں تے بزرگوں اے دنیا دا معمول ہے، اگر ماپے دنیا تو چلے جان تے پتراں دے کندیاں تے ماپیاں دیاں میتاں قبرستان جایا کردیاں نے، تے اگر حالات اج بن جان انہاں ماپیاں نوں جوان پتراں دیاں میتاں اٹھانیاں پہ جان، ماپیاں دا تے لاکی ٹوٹ جاندا ہے، ماپے تے زندہ ہی مر جاندے نے۔ اللہ جنہاں دے پتر دنیا تو چلے گئے مالکا جنت اندر اعلی مقام نصیب فرما، میم موت دی آمن ہوا بگی لوگوں وسط شہر ویران ہوگے، میم موت دی آمن ہوا بگی لوگوں وسط شہر ویران ہوگے، الو بول دے سنجیاں بیٹھ کاندے تے خالی
پمدیاں باج مکان ہو گئے پتر جنہ دے نہیں اس جہان اندر پتر جنہ دے نہیں اس جہان اندر پتر جنہ دے نہیں اس جہان اندر قوم انہ دے نام و نشان ہو گئے آمینہ دے لال نے سبق دا درسیتا ایک دی چوپ کر کے اگے چلا جا نبی پاک اگے چلے گئے پیچھوں آڑ والا آیا دے آکے کہیں دا بی بی تینوں پتہ نہیں ہے تینوں روکن والے کون سن نہیں نہیں مینوں تے نہیں پتا او تے آمینہ دے لال سن او تے سونے نبی سن اے اٹھیے تے دوڑ کے نبی پاک دے پیچھے چلی گئی تے جا کے کہیں دی سونے میرے کو لو غلطی ہو گئی ہے مینوں معاف کر دیا دے میں آج دے بعد صبر کران گی فرمایا اگر تو صبر کریں گی تے قرآن کہیں دے انما یوفى الصابرون اجرهم بغیر حساب اللہ بغیر حساب دے اجر عطا کر دوے گا توجہ کرے آجے تیان کرے آجے کنیاں خوبیاں ہو گئیاں 7 خوبیاں لوہا گرم کر کے اپنے جسم دا علاج نہیں کروان دے ہونگے کسی نجومی دے کل نہیں جان گے تو جو کرے آجے کسی جادوگر دے کل نہیں جان گے ادھر دیکھے آجے اور بیماری آ گئی کسی کو دم بھی نہیں کروان گے دعا بھی نہیں لین گے اور بد شگونی تو بچن گے کسی نو ملحوس نہیں سمجھن گے 5ویں خوبی ہر حال اندر اپنے اللہ تے توکل اور بھروسہ کرن گے 6ٹی خوبی ہر نماز صبح آیت الکرسی دی تلاوت کرن گے دھیان کرے آجے اور 7واں عمل ہر مشکل وقت اندر صبر دے دامن نو پکڑ کے رکھڑ گے جڑا 7 عمل کرے گا اللہ بغیر حساب دے بولو کتھے داخل کرے گا سارے بولو تے بخاری پاک دی حدیث سے میرے سونے نبی نے فرمایا کسی آنکھ نے ایسا منظر نہیں تکیا جویں دی اللہ نے اپنی جنت سجا دیتی تے کسی دل اندر ایسی حسرت پیدا نہیں ہوئی جویں دی اللہ نے اپنی جنت بنا دیتی ہے اللہ سونے سانو جنت دا داخلہ عطا کر دے پھر کیا دعا وے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے میٹھے جام پیارے جنت دے میٹھے جام پیارے جنت دے انج تخت سونے دے لگے نے ہیرے موتیاں نال او سجے نے ہیرے موتیاں نال او سجے نے ہر جمعے نو حسن بازار ہو سی اگلے جملے تے تڑپے آجے توڑا دل خوش ہو جائے گا ہر جمعے نو حسن بازار ہو سی نالے رب دا خاص دیدار ہو سی نالے رب دا خاص دیدار ہو سی نالے رب دا خاص دیدار ہو سی جو تو نعمت چاہویں گا جو تو نعمت چاہویں گا آنکھ چمک تو پہلا پاویں گا اگر چاہنا ہے نا آنکھ چمکاں تے سب کچھ مل جاوے پھر ایتھے تنگیاں برداشت کر لا ایتھے دکھ برداشت کر لا قیامت والے دن اللہ تینوں سکھ اینے عطا کرے گا تو پوری دنیا دے پوری زندگی دے سارے دکھ بھول جائے گا ایویں کہے گا کہ مینوں دکھ آئے ہی کوئی نہیں اللہ دے حضور دعائے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے اللہ توڑی دنیا بھی سونی بڑھائے اللہ آخرت بھی سونی بڑھائے تو جو کرے آجے ایک اشعار بھائی نے 2-3 اشعار کہے نے وہ سنا دئیے تو نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا ہر بندہ حصہ پاویں 50 روپے دوے اے ماشاءاللہ اللہ حی صاحب دری رزق انہوں نے 1000 روپیہ دے چھڑیا توجہ کرے آج وہ سارے پائی تعاون کرو تو میں تو شعر سنانا وے نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے
सामने ना हुंदा। इधर देखे आजे मदनी दी दीद हुंदी अखियां दी ईद हुंदी अखियां दी ईद हुंदी। मस्जिद नबवी विच नित आना जाना हुंदा मस्जिद नबवी विच रोज आना जाना हुंदा। हसन हुसैन दा सामने ना हुंदा। नेक ख्वाहिशां दा इजहार कर रहा वां सुनिया जे गल वे मैं मेज़बान हुंदा सोना मेहमान हुंदा। ते गल सारियां दी कर लईए वे असी मेज़बान हुंदे आका मेहमान हुंदे आका मेहमान हुंदे। किसे शाम साडे घर मदनी दा खाना हुंदा हसन हुसैन दा सामने ना हुंदा। सुनिया जे गल ज़हरा दे लाडियां नू जन्नती शहज़ादियां नू जन्नती शहज़ादियां नू चुम चुम सीने लांदा रासिए दीवाना हुंदा हसन हुसैन दा सामने ना हुंदा। मदीने दी गली वेंदा उस्मान अली वेंदा ओ तैबा दी गली वेंदा उस्मान अली वेंदा उस्मान अली वेंदा। सुनिया जे गल सिद्दीक ते उमर नाल ओ दिल दा याराना हुंदा हसन हुसैन दा सामने ना हुंदा। उस्मान मैं तार जांदा मदीने विच मर जांदा मदीने विच मर जांदा। ओए पढ़दे जनाजा आका इंज मैं रवाना हुंदा हसन हुसैन दा सामने ना हुंदा। वे नबी दा जमाल सोना रब दा कमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। ते तकिया हुजूर नो दिल दे सुरूर नो सियाबा कहंदे सन ओ तकिया हुजूर नो दिल दे सुरूर नो दिल दे सुरूर नो। मुखड़ा आका दा बड़ा बाकमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। हलीमा नजारे डिठे वो जग दे प्यारे डिठे जग दे प्यारे डिठे। ते नतीजा की कढ़िया है सारिया लाला नू वेखिया दे ते नतीजा कढ़िया है वो रहमत खजाना माई आमीना दा लाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। हुसन दा बादशाह जग दा नवाब डिठा सोनी आदत डिठी मिठी गल बात डिठी मिठी गल बात डिठी। हुस्नो जमाल अखलाक नाल नाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। अल्लाह जो कुछ मैं बयान किया अपनी बारगाह अंदर कबूल फरमाए। सोने नबी ने अल्लाह सच्ची मोहब्बत नसीब फरमाए।